بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کی حال ہے میرے سب پیارے دوستاں دا؟ امید کرنا جناب تسی سب ٹھیک ہووو گے بالکل۔ تے میں وی جناب بالکل ٹھیک ٹھاک، اللہ دا شکر ہے۔ اور ویڈیو وغیرہ بناندیاں کردیاں رہی دا ہے، تسی ویکھدے ہی رہندے ہو۔ تے جناب تسی ویکھیا تے ہونا ہے پاکستان سانوں امب وغیرہ کس طرح ملدے نیں۔ تے میں اج تہانوں دسنا سانوں باہر یورپ وچ کس طرح ملدے نیں امب۔ یقین کرو ایتھے سانوں سونے دے بھا ملدے نیں۔ تے میں اوہ وی چلنا مارکیٹ تے تہانوں دکھانا۔ ایتھے سہولتاں وی ہن نیں، سارا کجھ ہے، پر اپنی چیز دی قدر ایتھے آ کے ہوندی ہے۔ اور اوہ سانوں پاکستان، یقین کرو تے میرے خیال وچ ظفر صاحب کتنے 100، 150 توں کلو کس طرح امب نیں پاکستان؟ انج ہی ہے بس۔ ہاں، تے ایتھے جناب 100 کرون توں کلو، 1800 روپے چ سانوں امب پاکستانی لبھدے نیں۔ تے میں کہیا اک چھوٹا جیہا کلپ جناب تہاڈے نال شیئر کرنا۔ اور باقی دوسرا میں دسنا سی، اکثر مینوں سٹوڈنٹاں دے میسج، کمنٹس آندے نیں اور میں انہاں نوں دسیا ہے، اگر تسی آونا چاہندے ہو، welcome stock home city چ۔ بہرحال یقین کرو، رہائشاں دا بہت زیادہ مسئلہ ہے۔ میرے ہتھ چ کوئی ایسا نہیں ہے بندہ، نہ ہی ایسے جتنے وی بندے نیں، اوہ وچارے مجبور نیں تے اپنے ڈنگ گزاردے نیں پئے۔ اور اگر تسی آندے ہو 2-3 مہینے تہانوں تھوڑی جیہی تکلیف کٹنی پیندی، بعد وچ تسی آٹومیٹک ٹھیک ہو جاندے ہو۔ تے لو جناب چلنے آں، ویڈیو لمبی نہیں کردے زیادہ، مارکیٹ میں تہانوں دسنا۔ ویکھو امباں دے ریٹ تے ویکھیو امب کس طرح دے آون دے۔ آ جاؤ۔ ہاں جی، لو ہاں جناب، اسی پہنچ آئے آں امباں دے کولے بالکل۔ ویکھو، یقین کرو، اتنے کوئی خاص امب نہیں ہے جکن پاکستان تے ویکھی دے نیں۔ تے قیمت ویکھو، 99.98 کرون، مثلاً 100 کرون پاکستانی، 1800 روپے دے۔ جے تے ویکھو پہلاں امب، انج لگدا ساڈے انہاں ریڑھی والیاں نے خراب دھرے ہوندے نیں اک سائیڈ تے، تے اوہ انج دے ہوندے نیں۔ تے جیہڑے سانوں ایتھے 1800 روپے پاکستانی دے ملدے نیں۔ اور ایہہ کیلا ہے جناب، ایہہ نال تقریباً فیر وی ٹھیک ہے، بڑا سوہنا ہے۔ بہرحال امب جیہڑے نیں اوہ سونے دے بھا نیں۔ ایہہ کھجوراں نیں اور ایہہ وی جناب میری ایہہ مختلف فروٹ نیں۔ ایہہ نال اگاں ناکھاں نیں دوسری قسم دیاں۔ تے اوہ میرے دسن دا ایہہ مطلب آ کہ ویکھو، اسی پاکستان آکھنے آں جی یہ وہ، تے ایتھے ویکھ لو۔ اور ایہہ ہر قسم دی سبزی اپنی مرضی نال تسی لے سکدے ہو۔ ایتھے ایہہ بڑی سہولت ہے، ویکھ کے جیہڑی اچھی لگے اوہ تسی خرید سکدے ہو۔ ایہہ سب توں وڈی سہولت ہے کہ تہانوں جیہڑا اپنی مرضی نال ہر شے لے لئی دا ہے۔ اور مرچاں ویکھو ہاں، اور ایہہ جناب مالٹے، ایہہ وی امب نیں نال، ایہہ کوئی ہور قسم دے۔ جی دوستو، جناب تسی ویکھیا ہے کی حساب ہے اوتھے ساڈے ایتھے باہر یورپ وچ امباں دا۔ یقین کرو، حالانکہ امب وی شودے شودے آ ایہہ۔ اور اسی گجرات ویکھیا، اپنی من پسند دے جا کے جناب پیٹی لوو، جے کوئی دل لوو، تے بڑے جائز، میرے خیال 700-800 دی پیٹی لبھ جاندی۔ تے ایہہ جناب سانوں یورپ وچ تنخواہاں اچھیاں ہوندیاں، سارا کجھ دے نال ویکھ لو، سانوں اپنے ملک دے ایتھے سانوں ڈبل کے پتہ نہیں ٹرپل پرائس وچ ملدے جے۔ اور ایہہ جناب سانوں ایتھے پاکستان توں جس طرح آندے جے نا، دوائیاں لگ کے تے کے، سانوں اوہ اصل چیز نہیں ملدی ہے۔ بہرحال اپنے ملک دی سوغات کر کے سانوں اوہ بڑے اچھے لگدے نیں۔ یقین کرو، ہور کوئی نہیں، اوتھے خالی پئے وی ہوون نا تے دل خوش ہو جاندا ہے بندے دا۔ اتے مہر پاکستان دی لگی ہوندی ہے۔ ہاں، مہر وی پاکستان دی، تے اتے تسی ویکھیا باقاعدہ پاکستان دا لیبل وی لگیا آ سارا کوئی۔ تے لو جناب، بہت ہوندے پھکے ہی نیں اونج۔ ہاں جی، بالکل۔ تے بہت شکریہ سب دوستاں دا، دعاواں یاد رکھیو۔ تے نیکسٹ ویڈیو جناب بہت جلد آوے دا۔ رب سوہنے دے حوالے۔